ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني فهما۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ رب يسر ولا تعسر وتمم بالخير۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله
فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. پیارے بچوں نیک بنو تم، جھگڑے چھوڑو ایک بنو تم. پیارے بچوں نیک بنو تم، جھگڑے چھوڑو ایک بنو تم. علم و عمل کی باتیں سیکھو، گانے چھوڑو نعتیں سیکھو. جھوٹ سے بچ جاؤ سچ ہی بولو، جب لب کھولو سچ ہی بولو. امی کی ہر بات کو مانو، ابو کی عظمت پہچانو. علم و عمل کے پیکر بنو، جھگڑے چھوڑو ایک بنو تم. پیارے بچوں نیک بنو تم، نیک بنو تم ایک بنو تم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے، جو ساریاں دا خالق و مالک رازق ہے. انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے خاص ہے کہ جنہوں نے اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا. دوستو، ساتھیو، بزرگو، عزت، مکرمات، مقدسات، اسلامی، روحانی، ایمانی ماؤ بہنو، اج دی مختصر ملاقات دے اندر بہت ہی اہم عنوان تے گفتگو کرنی ہے. اور اج دا موضوع بڑی توجہ دا حامل ہے. دعا کرنے کہ اللہ پاک سانو سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. اج دا عنوان ہے تربیت اولاد. ظاہر ہے ساڈے اندروں کوئی شادی شدہ بیٹھا ہے، کوئی غیر شادی تو، یا ساڈی اولاد ہے یا اسی کسی دی اولاد ہے. اس نظریے دے تحت
تربیت اولاد دی بھی ہونے والی ہے تے والدین دی بھی ہونے والی ہے۔ جس طرح ایک بچے واسطے والدین دی عظمت، توقیر، عزت ضروری ہے نا، کہ جیڑا بندہ والدین دی عزت نہیں کرے گا، احترام نہیں کرے گا، جنت نہیں جا سکتا۔ اسی طرح ہی والدین واسطے بھی بڑا معاملہ حساس ہے کہ جیڑا اپنے بچیاں دی اچھی تربیت نہیں نہ کردا، وہ بھی اللہ دے دربار دی پکڑ ہوئے گی۔ اولاد ہر انسان نو پیاری ہوندی ہے، اور ہر بندہ اپنی اولاد دے نال اپنی جان نالوں زیادہ پیار کردا ہے۔ نبی علیہ السلام خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، پیارے حسن و حسین رضی اللہ عنہما آ رہے نے، لڑکھڑان دے آ رہے نے، کدی گرتے نے کدی اٹھتے نے، تے نبی علیہ السلام نے خطبہ چھوڑے ہے، منبر چھوڑے ہے، چھوڑ کے لوگاں دے درمیان جو گزر کے پیارے حسنین کریمین نو اٹھایا ہے۔ یعنی کہ اولاد انسان نو بڑی پیاری ہوندی ہے۔ ایک والد تے والدہ دی خواہش ہوندی ہے کہ دنیا جہاں دیاں پریشانیاں مینوں آ جائے، میرے اولاد نو کچھ نہ ہوئے۔ اسی صرف اینا کوشش کر رہے ہیں، جو اصل تربیت ہے نا، آج معاشرے دیکھیے گھریلو جھگڑے ناچاکیاں کی ہے جی، بیٹا چھڑ گیا، والدین بڈھے نے بیٹا بیوی نو لے کے شہر چلا گیا، بیٹے نے اس طرح کرتا، بیٹے نے اس طرح کر چھڑیا۔ یہ اندر بیٹے دا قصور نہیں، اگر تربیت نیک اور اچھی اسلامی نہج دے مطابق کیتی ہوندی نا تو بیٹا کدی نہیں سی جا سکتا۔ ساڈیاں تربیتاں جو فرق ہے، اسی کہنے جو رب نے بیٹا دے چھڑیا، بیٹی دے چھڑی، چل گل گئی، موبائل دے دو، لے سنی جاتے اپنا وقت گزار۔ تربیت اسلامی نہج دے مطابق کران گے، نبی علیہ السلام فرماندے نے جدو انسان دنیا تو چلا جاتا ہے نا، نیک اولاد انسان واسطے صدقہ جاری ہوندی ہے، اور اگر اس اولاد نو موبائل نہ تے لگا کے، ٹک ٹاک تے لگا کے، اور خرافات لگا کے چلا گیا، تو جڑے وہ گناہ کرے گی انہاں دا گناہ بھی والدہ نو پہنچے گا۔ اگر چاہندے ہو کہ تہانوں مرن تو بعد تہاڈے مگر تہاڈے واسطے نجات دا ذریعہ اور تہاڈی اے جڑی فیکٹری نا نیکیاں دی، تہاڈی اولاد نیک اولاد تہاڈے مگروں تہانوں کو پہنچائے، تے اپنی اولاد دی اچھی تربیت کر کے جاؤ اسلامی نہج کے مطابق۔ کچھ چیزاں میں بیان کرنیاں نے جڑی والدین واسطے ضروری ہے، تے کچھ چیزاں بیان کرنے جو اولاد واسطے ضروری ہے۔ اللہ کو دعا کرنے ہیں، اللہ پاک سانو سارے نو سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ صحیح البخاری شریف دی حدیث ہے، میں موضوع نو ذرا آغاز تو شروع کرنا ہے، بالکل مڈ تو انشاءاللہ آخر تک کھڑنا ہے، تے بڑی توجہ دنال میرا عنوان سننا ہے، تے سن کے دل چ جگہ دینی ہے، تے انشاءاللہ کوشش کرنی ہے کہ اللہ عمل دی توفیق بھی دے۔ صحیح البخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے، 5066 نمبر حدیث ہے۔ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے درمیان بیٹھے نے، تے نبی علیہ السلام فرماندے نے، یا معشر الشباب من استطاع منکم الباءة فلیتزوج فإن لم یستطع فعلیہ بالصوم۔ میں صدقے جاوا قربان جاوا لکھوار جاوا میرے مدنی کریم آقا دے غلامہ دے غلامہ دے غلامہ، میرے مدنی کریم آقا علیہ السلام اپنے جوانہ دے اندر موجود نے، صحابہ کرام دے اندر موجود نے، نوجوانہ دی جوان صحابہ نوجوان بیٹھے نے، تے میرے نبی علیہ السلام نے فرمایا، یا معشر الشباب، او نوجوانوں جوانوں توجہ کرنا۔ نبی علیہ السلام فرماندے نے، یا معشر الشباب
من استطاع منکم الباءۃ فلیتزوج، جیڑا تواڈے اندروں استطاعت رکھدا ہے، طاقت رکھدا ہے شادی کرنے دی، نبی علیہ السلام فرما دے نے اس بندے نو چاہیدا ہے شادی کر لوے، شادی کر لوے۔ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَعَلَيْهِ بِالصَّوْمِ، اگر شادی دی استطاعت کوئی نہیں تے روزے رکھے۔ اللہ نے نبی علیہ السلام نے جوانوں نو کی آکھیا ہے اگر مالی وسائل ہے جے، صحت دے لحاظ نال طاقت ہے نا تے شادی کرو، شادی لیٹ نہیں کرنا۔ جوانوں کیونکہ جوانی مستانی ہوندی ہے نا، جوانی دی حالت دے اندر شیطان بھی جوان ہو کے انسان دے مگر لگ جاندا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے نوجوانو اگر شادی دی استطاعت رکھ دے ہو، یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج، شادیاں کرو، شادیاں کرو۔ میرے مدنی کریم آقا علیہ السلام دی سنت ہے اور یار اگر جوان ہے استطاعت اللہ نے دیتی ہے تے شادیاں کرو، انشاءاللہ شادی چ برکت ہے۔ اور ویسے بھی نا نبی علیہ السلام دے کول ایک صحابی آیا ہے نا، خطبہ جمعہ ہو رہا سی، نبی علیہ السلام ارشاد فرما رہے سن، ایک صحابی آیا ہے اللہ دے نبی جی دعا کر دیو بارش نہیں ہو رہی، تے نبی علیہ السلام نے خطبہ روک کے دعا کیتی ہے بارش دی تے اللہ نے بارش نازل فرما چھڈی ہے۔ تے میں استدلال کڈیا ہے کہ جمعے دے دوران جو بھی اللہ کو دعا کی دی جائے نا اللہ پاک قبول کر دینے۔ تے میں دعا کرنا اللہ جی یہ اسی مرکز بنایا ہے، اس مرکز دے اندر سانو معلمہ دی ضرورت ہے، اللہ جی ایک بھائی بھی ہے وہ استطاعت بھی رکھ دینے، خواہش بھی ہے، اللہ جی اپنے رحمت دے خزانے جو سانو کوئی اچھی تے با علم معلمہ عطا فرما۔ آکھو آمین۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے من استطاع منکم الباءۃ فلیتزوج، شادیاں کرنی آنے، شادی ہو جائے، شادی ہو جائے۔ پر پتہ کی ذمہ داریاں بڑھ رہی ہیں، دیکھیا جے نبی پاک علیہ السلام فرماندے نے کائنات والو ہر شادی شدہ جوڑے دی خواہش ہوندی ہے اللہ سانو دھی جا بیٹا دے، ساڈی گود چ لا لائے، اسی کھڑائیے، اللہ دا قرآن سنیے۔ اللہ فرماندے نے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگانو اعلان سنا دیجئے، میرے مدنی کریم آقا علیہ السلام دے دیوانے توجہ کیجئے گا۔ اللہ فرماندے نے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماندے نے کائنات والیو ساڑیاں مرضیاں نے اسی بیٹیاں دے دئیے، ساڑیاں مرضیاں نے اسی بیٹے دے دئیے، تے ساڑیاں مرضیاں نے نا جنہوں چاہیے رلوی بارش پا دئیے، ساڑیاں مرضیاں نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے اللہ فرماندے نے ساڑیاں مرضیاں نے اسی چاہیے نہ بیٹے دئیے نہ بیٹیاں دئیے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا انہو علیم قدیر۔ اللہ پاک نے فرمایا ساڑیاں مرضیاں نے اسی جنوں چاہیے بیٹے دے دیئے بیٹیاں دے دیئے رلوی بارش پا دئیے نہ دینتی آئیے، ساڑیاں مرضیاں نے اسی چاہیے تے نہ دئیے۔ اور میری بی بی بہنا تمہیں غور نہ سن لے، اور میرے بڑے بزرگوں تسی بھی سن لو، ایتھے پتہ کی کہیں دے نے اے پتر انہوں طلاق دے دے انہوں چھڑ دے یہ جو اولاد کوئی نہیں ہے، ساڑا دل کر دے۔ یقیناً ہر دادکیاں دی خواہش ہوندی ہے کہ انہاں دی گود دے اندر پوتری آئے پوتر آئے کھڑاؤن، لیکن رب کائنات دی قسم ہے اے نظریہ بالکل غلط ہے، انہوں چھڑ دے طلاق دے دے، یہ جو اولاد کوئی نہیں، یہ جو اولاد نہیں ہو رہی 2 سال 4 سال شادی نو ہو گئے نے اولاد نہیں ہو رہی، یہ تے اللہ نہ سراسر شرک ہے۔
اللہ تے کہندے اسی جنوں چاہیے بیٹیاں دے دئیے بیٹے دے دئیے تے اللہ فرماندے نے اسی جنوں چاہیے کچھ بھی نہ دئیے اے تے اللہ دیا مرضیاں نا بیٹی بھی رحمت ہے تے بیٹا بھی رحمت ہے اگر رب نہ دوے تے رب دے اختیار نے کوئی اور لیکھ چمیک مار سکدا اور بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں بھئی یہ کہندے نا اے تے چنگی کرمالی آئی ہے 3 دھیاں ہو گیا نے 4 بیٹیاں ہو گیا نے اور یار اے اللہ تے اعتراض ہے نہ کریا کر اور بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں بھئیاں بیٹیاں بکریاں 4 دیاں اور پلا شعیب دا نہیں سی جی کردہ چکھے لذتا ایس بہار دیا او تیاں بھی اللہ دیندہ تے پتر بھی اللہ دیندہ ہے تے شادی تو بعد بندے نو چاہی دائے اپنے رب نہ کالا ملاوے اللہ جی منو ضرورت ہے دیکھو نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حضرت مریم علیہ السلام حضرت جناب ذکر اسلام دی کفالت دے اندر نے بند کمرے چھٹ گئے تے چلے گئے دور جا کے یاد آیا کہ میں تے مریم علیہ السلام نو گھر بٹھا کے آیا تالا لگیا ہے اللہ اکبر واپس آئے نا دیکھ دے کی نے دروازہ کھولے ہے جناب حضرت مریم علیہ السلام دے سامنے قسم دے پھل پے نے مریم کنڈیاں لگیاں تالے لگے تے پھل بھی ہو جڑا موسم ہی نہیں سبحان اللہ اللہ دا قرآن اعلان فرما رہے اللہ فرما دینے کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لکی ھذا قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب مریم پھل کتھوں ہویا ہے میں تے تالا لگا کے گیا ہے تے جناب مریم علیہ السلام فرماندیاں نے میرے خالو جی تسی تالے لگا کے گئے ہو روشن دانیاں دے چابیاں بھی تواڈے کول لے سین دیاں چابیاں بھی تواڈے کول لے باہر گیٹ دیاں چابیاں بھی تواڈے کول لے پر رزق دیاں چابیاں ہے جے تے میرے اللہ کولے تے کلے کولے رزق اللہ دیندہ جے بس اللہ اپنا نظریہ بنا لو رزق اللہ تعالیٰ دے ہاتھ جو کوئی دے سکدا اور نہیں دے سکدا جناب ذکر السلام نے ویکھیا ہے بڑا تعجب کیتا ہے کہ جناب مریم صاحب نے قسم دے پھل پے نے بے موسم پھل نے تے دل چ سوچیا جیڑا رب مریم نو بے موسم پھل دے سکدا ہے میرے وال چٹے آگے نے بیٹا کوئی نہیں تے جناب کمرے چ چلے گئے نا اپنے رب نہ کالا ملا لیاں دل چ ایتھے تصور پیدا ہو گیا ہے کہ یار جڑا رب مریم نو بلا جناب موسم تو بغیر پھل دے سکدا ہے تے بڑھاپے چ مینوں پتر نہیں دے سکدا اپنے رب نہ جناب کالا ملا لیاں نے اپنے رب نو کہندے نے اے میرے اللہ اللہ جی یار سونی و یار سو من آل یعقوب اللہ جی مینوں پتر چاہیدا ہے میرے بال سفید آگے نے اللہ جی میں نے بیٹا چاہی دائے اللہ جی میری بیگم بھی بانج ہو گئی ہے بڑی عمر دی بیگم ہے اللہ جی میں نے ایسا وارث چاہی دائے جو میرا بھی وارث بن جائے آل یعقوب دا بھی وارث بن جائے تے اللہ کہیں دینے اے زکریا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ اے زکریا تیری تڑپ نو ویکھیا ہے اے زکریا تو ساڑھے تے یقین کیتا ہے اے نہیں آکھیا اے ساڑھے ورگو نہیں نا 3 دن دعا منگی چوتھے دن آکھیا رب کیڑا ماندا ساڈی اے نہیں او بال سفید بھی آگے لیکن رب دا ڈر نہیں چھڈیا اپنے رب نہ جناب کالا تے کالا رکھیا نے اللہ دی قسم او جیڑا رب جناب جوانی دی حالت دے اندر جناب بیٹا دین تے قادر ہے تے بڑھاپے دی حالت بھی بیٹا دین تے قادر ہے اپنے رب کو منگیا کرو لگاتار منگیا کرو جناب وچ تسلسل نہ منگیا کرو جدوں تسی 1 دن منگی 2 دن منگی 3 دن منگی
چھڈ دیندے ہو تہاڈی اپنی کمی ہے اپنے رب کو منگیا کرو رب کو منگیا کرو اللہ جی مینوں بیٹا ہاں جی بیٹا آئے گا یحییٰ نام ہوئے گا اللہ جی کالا کالا انا یکون لی غلام کس طرح بیٹا آئے گا بال سفید نے بیگم بانج ہے کس طرح آئے گا اللہ فرماندے نے قد خلقتک من قبل ولم تک شیئا اے نبی جی غور کرنا جدو تو کچھ بھی نہیں سی اسی ادو بھی تینوں پیدا کیتا ہے جدو تیرا نام و نشان بھی نہیں سی اسی تے تینوں ادو بھی پیدا کر چھڑیا ہے اسی یہ سانو رب کہندے نے اسی پیدا کرنے تے قادر واں حضرات آؤ شادی ہو جائے نا در در تے نہ جایا کرو اللہ قادر ہے اے نبی زکریا علیہ السلام نو یہ بھی پتا سی پہلے بابا جی آدم بھی گزرے نوح بھی گزرے اللہ دے برگزیدہ نبی نے انہاں تو ود کے ولی کوئی نہیں سی ہو سکدا کدی انہاں دا واسطہ یا انہاں کو منگے ڈائریکٹ اللہ کو لو نحنو اقرب الیہ من حبل الورید پہلی گل نوٹ کر لو شادی تو بعد اولاد منگنی ہے تے اللہ کولو رب کولو منگ بندے آئے اور جتھے موڑ نہ تھوڑ ہووے او پردے کج لیندا بندہ عمرہ دا چور ہووے او قرآن دیاں پڑھے آیتاں وچ شک کوئی نہیں قرآن دیاں پڑھے آیتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں وچ مخلوق دا حق کوئی نہیں او ولی پیر امام دا اسی ماننے اللہ دی قسمیں ماننے او ولی پیر امام دا پاویں رتبہ ہور ہووے او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے اللہ کہندے نے میرے کو مانگ اللہ فرماندے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما یار رب کو اولاد منگیا کر جے رب اولاد دے دے حضرت مریم علیہ السلام دی اماں جان حضرت عمران دی بیوے نظر منی اللہ میرے پیٹ جو ہی بچہ ہے میں تیری راہ سے وقف کر چھڑیا ہے دیکھیا کی ولادت ہوئی تے بیٹی فرمایا اللہ تو ہی جاندہ ہاں لیکن ساتھ کی فرمایا ہے اللہ اولاد دے دے تے کی سانو حکم ہے تربیت شروع حضرات تربیت سکھی سے کھلو فرمان دیا نے اللہ تعالیٰ دے سامنے ہاتھ اٹھائے نے آدھیا نے اللہ جی اے میرے اللہ جی انی اعیذھا و ذریتھا من الشیطان الرجیم اللہ جی تو عطا کیتا ہے اللہ جی میں انہوں تیری پناہ چ دینی ہاں شیطان مردو تو اولاد ہو جائے بیٹی یا بیٹا مل جائے تے پھر اللہ کو پناہ منگیا کرو سجدے چلے جایا کرو رب دا شکریہ ادا کریا کرو تے اللہ نو آکھیا کرو اللہ جی تیری نعمت اللہ اس نو نیک بنا دے انہوں شیطان دے شر تو محفوظ کر دے تے 7ویں دن جا کے نا اے پہلے دن جب گٹی دیو جنہوں سی کہندے ہیں گڑتی دینا سنت رسول ہے گڑتی دیو کھجور وغیرہ دی چبا کے دیو بسم اللہ پڑھ کے پھر جناب 7ویں دن عقیقہ کرنا ہے جناب ختنے کرنے نے بال اتارنے نے یہ نبی علیہ السلام دی سنت ہے تو نبی علیہ السلام دی سنت عمل کرنے والا انسان بڑا ہی پیارا ہے اولاد جناب اولاد مل گئی ہے سانوں کی چاہیدہ ہے جدو اولاد ہو جائے نا والدین کی ایک ذمہ داری ہے کی ذمہ داری ہے کہ خامد بیوی نال پیار کرے تے بیوی خامد نال پیار کرے جے کار آپس ہی چنجا لڑاؤں دے رہے تے بیٹیاں نے تو اتھو ہی سیکھنا ہے تو آڈا جھوٹا وہ پیندے نے تو آڈیاں مجلساں جو بیندے نے تو آڈے لاگے کھاندے پیندے سوندے نے تو آڈی عادات چیک کر دے نے
अपना उठना भी अच्छा बना लो ते बैठना भी अच्छा बना लो। आपस के अंदर प्यार करया करो, प्यार करया करो। ये ना होवे जी खावद हर टाइम लाठी सेत्र कंधे ते चुकी रखे, चल तेरी खैर ऐसी दी तैसी, ते बीवी भी ना ये आखे वड्डा तू चौधरी मैं तेनू समझदी हां, बाहर तू इस तरह ते तू हजरात नहीं, दोवां बन्नों मोहब्बत चाहिदी है, दोनों दा मयार है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने तुहाडे चो बेहतरीन वो बंदा है खैरुकुम लिअहली व अना खैरुन लिअहली, तुहाडे बेहतरीन दा हो मयार तुहाडी बीवी को पता चलना है। अगर वो कहते ने मेरा खामद अच्छा है ते अच्छा है, बाहर याशियां भाशियां ते बेगम नूं पुछना ही कोई नहीं, ये भी मयार नहीं। ते बीवी उन्होंने भी चाहिए, बीबीओ भैनों तवज्जो करना। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने आने वाले वक्त सब तो बड़ा फितना औरतों का होएगा ते सब तो ज्यादा जन्नत च औरतां जाणगियां। फरमाया साहब क्यों जी? अल्लाह नबी क्यों? फरमाया अपने खामद दी नाशुक्री करनगियां ते जन्नत चला जाणगियां। इस वजह तो ताली दोवां हत्थां नाल वजदी, एक हत्थ नाल नहीं। दोनों मोहब्बत करन, प्यार करन, अपने घर च इस्लामी माहौल पैदा करन। बच्चे तुहाडे तो सीखणगे, बच्चे तुहाडे तो सीखणगे ते जदों इस्लामी माहौल बन जाएगा, जे बाप ने नमाज ना पढ़ी ते आखे मेरा पुत्त 5 वक्त दा नमाजी बन जाए तो बन जाएगा? उन्होंने कहा आप तू मोबाइल च वड़िया रहना तो मैनू कहना जाके नमाज पढ़ गया, नहीं बन सकता। अगर चाहते हो तुहाडी औलाद नमाजी बन जाए, उंगली ला के मसीत ले आया करो ते अल्लाह करे मस्जिद जाके मस्जिद बच्चों जो भी करते करन दिया करो, बच्चों टेंशन ना दिया करो, भावें शरारता करते भावें रौली बंदी पाउन दिया करो। असी बच्चों पहले दिन दबका मत तेरी ओ बच्चा मैं मस्जिद जाना ही कोई नहीं। तरबियत बच्चों नाल लैके आओ। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज पढ़ते ने, हसन हुसैन करीमैन रज़ियल्लाहु अन्हु पास ने, कभी सजदे जाते ने ऊपर चढ़ जाते ने, कभी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल लग जाते ने। पता चले आए नमाज पढ़दे बच्चों नाल बैठा लो, बच्चों नाल लै लो, सफ दे अंदर खड़ा कर लो। बच्चे कापी करते ने, वालिदैन रोल मॉडल ने, अपनी औलाद वास्ते वालिदैन रोल मॉडल ने। ते जदों अल्लाह औलाद दे देवे वालिद नूं चाहीदा है, वालिदा नूं चाहीदा है अपने बच्चों दे तरबियत कर, ईमान दे लिहाज नाल ईमानियात सिखलाउण, एक अल्लाह दे तौहीद दा तारफ करवाया जाए। अजकल अर्तुगल चल रहा जी, बच्चे भी ठिशू कर रहे हैं जनाब, छलांगा लगा रहे हैं। ठीक है, की ठीक है जी, ये इस्लामी तरीके है ना। और यार तेन इस्लामी तरीक अर्तगोल जी लभरी, बेहयाई निरियो दे अंदर जनाब बेपर्दा औरतां ने साज चल रहे ने, म्यूजिक चल रही है, ये जी फिर की होया है? इस्लामी तारीख का पता चलता है। इथों बच्चों की तजराब तरबियत करो, इस्लामी तरबियत करो, कुरान की तिलावत सिखलाओ, नमाज पढ़ाओ, उन्होंने दे सामने तिलावत करो, कुरान की तिलावत करो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अपने बच्चों एक अल्लाह का तारफ सिखाओ ना। अल्लाह कौन है? अल्लाह किथे वे? अल्लाह अर्श दे रे। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तारफ करवाओ। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कौन है? आप दी जिंदगी कैसी है? आप दा उठना कैसा है? आप दा बैठना कैसा है? अपने बच्चों को जिथे किसे कहानियां सुनाते हो ना, अपने बच्चों को नबी सल्लल्लाहु दी सीरत दे वाक़यात सुनाया करो। नबी सल्लल्लाहु दी जनाब सहाबा कराम दे जज्बात बयान करया करो। वो भी ते बच्चे ही ऐसा ना जिन्हों की तरबियत ईमान दे लिहाज नाल कीती गई सी। छोटे छोटे बच्चे ने मौवज माज जनाब बदर दा मार के ते कहंदे ने चाचू अब्दुलरहमान जी असी सुनिया है, सानू दसो अबू जहल किथे वे? वो आखणगे परेशान है भी तुसी की करना अबू जहल? सुनिया है कि साडे नबी सलाम नू गालियां देंदा है, असी अज जा मर जावांगे या मार देंगे, साडे नबी नू गालियां देंदा है, साडे नबी दा दुश्मन है। हजरात देखो बच्चों की तरबियत है, इस्लामी तरबियत है। इस्लाम की मुहब्बत शुरू च दिल च होवे ना ते बचपने के अंदर भी ये जनाब ये बच्चे कहते हैं असी जंग ते जाना है, तुम छोटे हो। वो कान च कहता कि यार तू तो वड्डा है, तू तो चला जाएगा, तो मैं भी चाहना कि मैं भी अल्लाह के रस्ते जावा, जिहाद करा, मैं भी नबी इस्लाम की हुरमत कुर्बान हो जावा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। चाचो जी सानू दसो ना अबू जहल किथे असी कतल करना है? सुने कहते ने कि असी अज एदा काम तमाम करके ही हटना है। आंदे मैं तो बड़ा परेशान कि बच्चे निकले की करनगे, लेकिन एकदम आख्या ना ओ सामने सफा दुरुस्त कर रहा है वो अबू जहल है। हज़रत अब्दुलरहमान फरमाते हैं कि बच्चे एवं गए जिवें कमान चो तीर नहीं कढ़ीदा हुंदा, जाके सीधा अबू जहल ते हमला कर छड़िया। हजरात एक तरबियत आसर है।
میاں چنو میں گیا تو اتنے قاری جاوید انجم صاحب نے مینوں ایک واقعہ سنا لگے، کہندے کہ بی بی نے اپنے اولاد دی تربیت دیکھو کس طرح کی تھی، اور سانوں بھی اس واقعے تو درس لینا چاہیے، سبق لینا چاہیے۔ بچہ تھوڑا گبال ہویا ہے نا، تے ماں نے آکھیا، بچے نے آکھیا امی جی بھوک لگی، تے ماں کہن لگی میرے بیٹا بھوک بھی لگ جائے تے کد کو منگنی ہے، اللہ کو منگنی ہے۔ تربیت ویکھو لگ، مینوں بڑی خوشی واقعہ سن کے، میں کہا چلو میں انشاءاللہ بیان کراں گا۔ امی جی نے آکھیا پتر جو بھی منگنا ہے اللہ کو منگنا ہے، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں دے سکتا۔ تربیت ہو رہی ہے نا، امی جی بھوک لگی ہے، پتر سوکھا اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا کسی کو کوئی بھی ضرورت ہوئے نا 2 رکعت پڑھو، تے 2 رکعت پڑھ کے اللہ کو دعا منگو تے اللہ سب کچھ دے دیں۔ لے بھی بچے نے وضو کیتا ہے، ماں نے ادھر کچن جا کے آٹا گنیا روٹی بنانی شروع کی تھی، بچے نے 2 رکعتاں پڑھیاں تے دعا مانگ لی کہ اللہ جی مینوں بھوک لگی ہے روٹی چاہیے، ماں نے روٹی پکا کے کو سالن پا کے رکھ چھڑیا، دیکھ اللہ نے روٹی دے چھڑی، بچے روٹی کھادی، واقعی اللہ تے دعا منگیا دیندا ہے۔ یہ طریقہ دس رہی ہے ماں۔ ایک دن 2 دن آندھی، ایک دن اس طرح آیا کہ میں کسی ایمرجنسی مسائل دے گھر چلی گئی تے بچہ سکولوں آ گیا، تے ہن بچے نے وضو کیتا ہے تے وضو کر کے مصلے تے آیا تے دعا منگی اللہ مینوں روٹی دے روٹی۔ ہن امی گھر ہی نہیں، روٹی کتھوں آوے؟ امی اگے تو پکا کے دے دیندی سی نا، ہن امی تے گھر ہی نہیں۔ سوچ آئی کہ بچہ آ گیا آئے گا، میں تو لیٹ ہو گئی، اج کتے اپنے رب تو مایوس ہی نہ ہو جائے بھی میں گاہ نماز پڑھ نہیں رب تے روٹی نہیں دیندا۔ وہ کہندی میں گھر آئی تے بچہ ستا ہے، میں اٹھایا اٹھ عبد الرحمان اٹھے بیٹا روٹی، امی جی اللہ نے دتی ہی نہیں۔ تے ماں کہن لگی اللہ تے سب نوں دیندا ہے، لیکن ایک گل ہے تو ضرور اللہ دی نافرمانی کیتی ہوئے گی، اللہ نے تینوں تاں روٹی نہیں دیتی۔ امی جی کوئی نافرمانی نہیں کیتی، بیٹا سوچ سکول چ کسی نال لڑیا ہے گا، کسی دا حق کھادا ہے گا۔ ہاں امی جی سکول چ ایک لڑکے نال نا میری ذرا کہ بد کلامی ہو گئی تے میں اونوں ضرور ایک تھپڑ لایا سی۔ ویکھیا بیٹا تو نافرمانی کیتی، رب نے تینوں روٹی نہیں دیتی ہے۔ امی جی ہن روٹی کداں ملے گی؟ امی آندی جا کے ان کو پہلے معافی منگے گا تو پھر روٹی اللہ نے دینی۔ انگلی لگایا ہے تے دروازے تے چھڈ کے آئی تے مگروں آٹا گنیا تے روٹی بنائیے۔ اے بندہ گیا، بچہ گیا کہ یار میرے کو غلطی ہو گئی، میں تیرے نال زیادتی کی تھی، مینوں معاف کر دے۔ لے معافی مانگ کے گھر آیا ہے، ہاں جی امی جی معافی مانگا ہے، فرمایا ہن دعا پھر مانگ۔ دعا مانگی، ماں نے روٹی پھر پکا کے دے چھڈی، بچہ بڑا خوش کہ یار اللہ میرے تے راضی ہو گیا، مینوں دوبارہ پھر روٹی دے۔ آنڈے ایک دن دا وقت ہویا، سکولے چلا گیا، دوپہر نوں بھوک لگ گئی، گھر نہیں آیا تفریح ٹائم تے اوتھے بھوک لگ جاندی ہے، اوتھے وضو کیتا ہے، وضو کر کے تے نماز 2 رکعتاں پڑھنیاں شروع کیتیاں نے، اللہ اکبر، تے اللہ نے کہندا اللہ جی بھوک لگی ہے روٹی چاہیے۔ ہن اوتھے ماں بھی نہیں ہے، ہن ایتھے سبحان اللہ بچے نے ہاتھ اٹھائے نے، سبحان اللہ ایمان تازہ ہو جائے گا۔ اللہ دی قسمیں بچے نے اپنے ننے منے ہاتھ اللہ دی طرف اٹھائے نے، اللہ جی میں رکھتا بھی پڑھ لیا نے، مینوں روٹی چاہیے، کھانا چاہیے۔ او جڑا واقعہ بیان کرنے والا بندہ کہندا کہ ادھروں کوئی سکول چ آیا، انہیں ایک دیکھ دیتی یار میرے کو ود گئی سی، میں کہا بچیاں نوں کھلا دیے۔ اللہ اسباب پیدا کردا ہے، اس طرح تربیت کرو کہ کسی کو غلطی ہو جائے کہ جا کے معافی منگنی چاہیے، پھر اللہ راضی ہوتا ہے۔ یہ تربیت ہو رہی ہے نا، ساڈی تربیت اللہ ہی حافظ، اللہ ایمانی تربیت کرو، ایمانی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے 7 سال دا ہو جائے بچیاں نوں نماز دا حکم دیو، نماز لے کے واسطے جاؤ نا، جے 10 سال دا ہو جائے نماز نہ پڑھے تے ایدے نال علاج کرو۔ لیکن مسئلہ ہے کہ وڈیاں دا اپنا علاج ہونا ہے تو انہاں تے سوٹی کون چکے؟ یہ بھی تو مسئلہ ہے نا۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے 7 سال دا ہو جائے نماز دا حکم دیو، 10 سال دا ہو جائے چڑک کے مسجد دے اندر بھیجو، چھڑیاں بھی لگاؤ، مارو بھی، ایمانی تربیت کرو، ایمانی تربیت کرو۔ حدیث پاک سنیے۔ دوسری بات ہے بچیاں دی تربیت کرنی، اخلاقی تربیت بھی۔ حضرت عمر بن ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، صحیح البخاری شریف دے اندر حدیث موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول نے حدیث بیان کر دے نے، آندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے میں کول واں لڑک بندہ عمر ہے تے نبی علیہ الصلوۃ والسلام میری تربیت بے کر دے نے۔ ایک دن دا وقت ہے تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے نال بیٹھ کے کھانا کھا رہے نے، کھانا کھاندیاں
میں برتن کدی اوتھے ہاتھ ماردا کدی ادھر کدی مشرق کدی مغرب کدی جنوب کدی شمال تے میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے پیارے بیٹا پہلے کھان دو پہلے بسم اللہ پڑھنی ہے تے بسم اللہ پڑھ کے اپنے سامنے کھانا ہے اپنے سامنے کھانا ہے اوکھی گل میں کرن لگے ہر جمعے دیگ لتھ دیے بوٹیاں پیندیاں نے ایمان ضائع ہے پوری پرات دے اندر طوفان مچ جاندا ہے نہ میرے ویر اپنے سامنے کھایا کر ایتھے بوٹی ویکھ کے گوشت دا ٹکڑا دیکھ کے اپنا ایمان ضائع کرنا چسکا جی پوری پرات جناب اس طرح کر دے منع کیتا نبی علیہ الصلوۃ والسلام نے اخلاق سکھلائے نے نبی علیہ الصلوۃ والسلام نے اخلاق سکھائے نے تربیت کرو اخلاقی تربیت کرو کھان دے آداب سکھاؤ جوتا پہننا تے پہلے دایاں پاؤں پہننا ہے اتارنا ہے تے بایاں پاؤں اتارنا ہے مسجد داخل ہونا ہے تے دایاں پاؤں داخل کرنا ہے دعاواں پڑھیا کرو اپنے بچیاں نوں دعاواں یاد کروا دیو اور جدوں دعاواں یاد کرواؤ گے بچیاں دا ہر لمحہ سنت مطابق گزرے گا سبحان اللہ تیسری بات اپنے بچہ دی نفسیاتی تربیت کرو نفسیاتی تربیت دا مطلب ہے اپنے بچیاں دے نال وقت گزارو اچھا وقت گزارو بچیاں دی صحبت نو ویکھو بچیاں دی صحبت نہ ویکھو بس اوقات گھر دے بچے صحیح ہوندے نے پر باہروں بہت کچھ سکھ جاندے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے الرجل علی دین خلیلہ انسان اپنے دوست دے دین دے ہوندا ہے اس وجہ تو صحبتاں پاک ہونیاں چاہیدیاں نے اے نہ ہوئے کل قیامت والا دن ہوئے تے کہ ہائے کاش یا لیتنی لم اتخذ فلان خلیلا کاش میں دوست فلانے نو میں دوست بناندا ہی نہ جڑا اج میری ذلت دا سبب بن گیا صحبتاں پاک کیجئے بچیاں دی صحبت تے نظر رکھو تیسری بات بچیاں نو نا حوصلہ افزائی کریا کرو کوئی دعا سنائے نا کوئی انعام دے چھڑے آکھیا میرا بیٹا دے بہت قابل ہے حوصلہ افزائی کرو نبی علیہ الصلوۃ والسلام حوصلہ افزائی کریا کر دے سر بچیاں دے درمیان مقابلہ جات رکھیا کرو دعاواں دے مقابلے آداب دے مقابلے رکھ کے ادو تے گھوڑ سواری دے مقابلے کر دے سر جو بھی معاملے نے دعاواں دے معاملے کرایا کرو جنا مقابلے کروایا کرو جنوں زیادہ دعاواں آ جال انعام دیا کرو بچیاں دی حوصلہ افزائی ہوندی ہے بچیاں نہ بیٹھ کے کھانا کھایا کرو بچیاں دے نال کھیلیا بھی کرو نفسیات نو بچیاں دی کنٹرول کر لو بچیاں دے نال وقت گزارو اچھا وقت گزارو اللہ دا قرآن اعلان فرما رہا ہے او یار اے نہ ہووے اسی اپنی سیٹنگ کر جائیے اپنے رہن سہن نو بہتر بنا جائیے اپنے بچیاں دا سوچیے نہ فکر ہی نہ کریے چل کوئی نہیں ہے اندر ہی بیٹھا رہندا باہر نہیں جاندا جی بس موبائل تے لگا رہندا باہر نہیں بڑا چنگا بچہ ہے اللہ دی قسم یار صحبتاں پاک کرو تنہائیاں پاک کرو اپنے بچیاں دی تنہائیاں تے غور کریا کرو اللہ دا قرآن اعلان فرما اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا انفسکم واہلیکم نارا اپنے آپ نے گناہاں تو بچا کے اگ تو بچا لو اپنی اولاد نو اپنے گھر والوں نو اگ تو بچا لو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے مدنی کریم آقا دے غلاموں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلکم راعٍ و کلکم مسئول عن رعیتہ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے دربار لگیا ہوئے گا ہر بندہ اللہ دے سامنے جواب دے ہوئے گا اللہ ہر بندے کو وہ دے منصب دے مطابق سوال کرنے گے دس نہ تے انہوں میں حاکم بنایا جناب اپنی ذمہ داریاں دا کیتیاں کہ نہیں کیتیاں دس تو بچیاں دا باپ سی اپنے بچیاں دی اسلامی تربیت کیتی ہے کہ نہیں کیتے اور یار اپنے رب دے سامنے جانا ہے اپنے رب دے سامنے جان تو پہلے اپنے بچہ دی نیک تربیت کر جا میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اب ایک تربیت ہویاں نا اے تربیت اسلامی تربیت ہویاں نے اے اللہ کو پہلے بڑھاپے چ منگیا رو کے منگیا نا تے آکھیا بیٹا مینوں خواب آیا ہے کہ میں تینوں اللہ دی راہ ذبح کر رہا ہے تے بیٹا پتہ کیا آندا ہے افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین اے
اے ابو جی جو اللہ نے حکم دے دیتا ہے وہ مطابق کر گزرو. اللہ دی قسم ہے جدو رب کو دعاواں منگ منگ کے اسلامی تربیت دے مطابق منگیا ہوئے تے کیتا ہوئے پھر اللہ ایسا بیٹا تھا کردا ہے اور چھری تھلے جانو تیار ہو جاندا ہے. اج جدو اسی بھی اپنے رب کو منگا کے سالے منگا گے انہاں دی تربیت سالی کران گے انہاں دی نیک تربیت کران گے انہاں دے اٹھن دا خیال رکھاں گے بیٹھن دا خیال رکھاں گے نمازی بنا جاواں گے دنیا تو جان تو پہلے نمازی بنا جاواں گے. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائے بندہ قبراں جو ہوئے گا اولاد نماز پڑھے گی تے اجر والدین نو ملے گا. یہ کدو ہوئے گا جدو اسی اولاد نو نمازی بنا کے جاواں گے جدو نیک کام کرے گا نا دنیا تے بچہ نا تے او دا اجر والدین نو بھی ملے گا. ایویں نہیں کہندے ماں پہلی درس گاہے اور اے جی اے ماں دے سال ثواب واسطے اے کچھ کر لگے ہیں پیو دے سال ثواب واسطے اے کچھ کر لگے ہیں. میں کہاں بھائی کھپن دی لوڑ نہیں تو نہ بھی کچھ کر تو جیڑا بھی عمل کرے گا انہوں نے ثواب پہنچتا جائے گا. ایویں سپیشل کوئی فنکشن رکھ کے جی میری امی دے ثواب واسطے میرے ابو دے ثواب واسطے تو نہ بھی رکھنا تو سبحان اللہ بھی پڑھے گا تو ثواب ڈائریکٹ انہوں نے جائے گا. یہ نبی علیہ السلام نے فرمایا ہے. کی فرمایا حدیث پاک سنیے نبی علیہ السلام فرما دے نے جیڑا بندہ من دل علی خیر فہو کا فاعل ہی جیڑا بندہ کسی نو کسی نیکی تی رہنمائی کردا ہے نا وہ بھی اس طرح ہوندا جس طرح کرنے والا ہوندا ہے. مثال تو میں آکھا سبحان اللہ پڑھو اللہ دے جنت ایک درخت لگدا ہے تسی سبحان اللہ پڑھیا تہاڈا جنت درخت لگ گیا تے میرا بھی نال ہی لگنا ہے. کیوں نبی علیہ السلام فرماندے نے تربیت کرنے والے نو اونا ہی ثواب لبے گا نیکی دی دعوت دینے والے نو بھی اونا ثواب لگے گا. اور یار سونیا موضوع بڑا طویل ہے اگر چاہنا ہے تیری اولاد نیک بن جائے اپنی اولاد دی تربیت کرنا چاہنا ہے آنا پھر سامنے رکھ لے اللہ دے نبی علیہ السلام نو کاپی کر لے. اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اور میرے نبی علیہ السلام نے تے پوری انسانیت دی تربیت کی دی ہے پوری انسانیت دی تربیت کی دی ہے. میرے نبی علیہ السلام نے بطور والد بھی زندگی بسر کی تھی بحیثیت والد زندگی بسر کی تھی. میرے نبی بطور والد سب والدہ نالو اعلیٰ نے. میرے نبی علیہ السلام نے بطور سپہ سالار حیثیت نہ زندگی بسر کی تھی. میرے نبی پاک علیہ السلام بطور سپہ سالار سب نالو اعلیٰ نے. اور میرے نبی علیہ السلام نے زندگی دے شب روز گزارے نے. اللہ نے ایک فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. یار نوٹ کیجئے گا دل دکھانا مقصود نہیں عقیدے دی اصلاح دا مقصد ہے. اللہ نے آکھیا ہے محبوب علیہ السلام نو سامنے رکھو ویسے عمال کرو جیسے میرے مدنی کریم آقا علیہ السلام دے عمال نے. جے نبی نورے تے نوریاں نو مبارک جے نبی خیر البشر تے سانو مبارک. تینوں کی لبیا تیرا تے پلہ ہی خالی حضرت جی تیرے تے پلے ہی کچھ نہیں. اللہ نے اسی نور ماننے نبی السلام کون کہندا نور نہیں مانتے اللہ دی قسم نبی السلام نور نے لیکن نور من نور اللہ نہیں اللہ دے نور جو حصہ نہیں. اگر نور من نور اللہ ہوندے اللہ نے کدی بھی نہیں سی آکھنا میرے محبوب علیہ السلام دے عملانو ویکھی جاؤ تے قائد کری جاؤ. میرے پاک پیغمبر اٹھ دے بھی سن بیٹھ دے بھی سن کھان دے بھی سن تے پین دے بھی سن تے جیڑا نوری ہوئے وہ انہاں ساری چیزاں تو پا کے تے میرے نبی علیہ السلام دی زندگی ساڑھے واسطے نمونہ ہے. اللہ دی قسم میرا نبی پاک نور نے نور ہدایت بن کے آئے نے. یار تیرے دل دکھانا مقصود نہیں عقیدے دی اصلاح دا مقصد ہے. میرا نبی نور ہے نور من نور اللہ نے اللہ دے نور جو حصہ نہیں. میرے نبی علیہ السلام اللہ نے عطا کیتا ہے معجزہ عطا کیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. میرے پیغمبر دا اٹھنا بھی ویکھ لے
میرے پیغمبر السلام دا بیٹھنا بھی دیکھنا، اپنی زندگی ویسے گزار جیسے میرے پاک پیغمبر السلام نے گزاری ہے۔ اللہ دا قرآن اعلان اللہ فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ او یار اپنے آپ نا پابند کر لے کہ یار میں مسلمان ہاں، کلمہ نبی اسلام دا پڑھیا ہے، اپنی تربیت بھی کر، اپنے بچیاں دی تربیت بھی کر، پہلے اپنی کر، اپنے آپ نو سنت دا پابند رکھ لے، اپنے آپ نو سنتاں دا پابند بنا لے، حدیث آ جائے، سنت دی حدیث آ جائے نا، پیغمبر دے طریقے دی حدیث آ جائے، اے نہ آکھیا کر اے تے جناب فلاں مسئلہ بندہ ہے، اس بندہ ہے اے مسلک دا حدیث بیان کردا ہے، میں تے اپنے مولوی کو سن کے عمل کراں گا، یار نہیں، اے جناب تیری ایمان دی، اے جناب مضبوطی دی دلیل اے وے، جدھر نبی اسلام دی حدیث آ جائے تو قبول کر لے، سمجھ لی تو مومن۔ اپنی تربیت بھی کرنا، اپنی تربیت کرو گے تو بچیاں دی ہوئے گی، اپنی تربیت اگر چاہتے ہو کہ اولاد نیک ہو جائے، پہلے اپنے آپ نو نیک بناؤ، اپنے آپ سنتاں دا پابند بناؤ۔ اللہ دی قسمیں دعوت عام ساڑی تے تبلیغی ہے وے، اسی اپنے وال نہیں بلاؤں دے، اپنے کرام وال نہیں بلاؤں دے، اپنے مولویاں طرف نہیں بلاؤں دے، اسی کہنے نبی السلام والے آ جاؤ، پیغمبر السلام دی حدیثاں نو مان لو، سنتاں نو مان لو، سنی وابی دیوبندی بریلویاں دے رولے چو نکل کے سچے مسلمان بن جاؤ، سچے مسلمان۔ ساڈا اللہ بھی ایک، رسول بھی ایک، قبلہ بھی ایک، اسلام بھی ایک، قرآن بھی ایک، جدو سارا کچھ ایک تے پھر اسی ایک کیوں نہیں؟ مولوی جی ٹھڈ نہیں ہون دیندا ہے، روٹی بند ہو جائے گی، فلاں کچھ بند ہو جائے گا۔ میں کہا ویر جی مالک تے اللہ ہے، رازق تے اللہ ہے، رزق دین والا اللہ ہے، ایویں پریشان نہ ہویا کر۔ ساڈے پنڈ دا مولوی سی ماشاءاللہ بڑی محبت کردا سی میرے نال، وہ کہندا سی قربانی دے بھی کہندا سی یار میرے بکرے دی کھال بھی توحید پرستاں نو جانی چاہیے۔ میں کہ اللہ تیریاں تقسیماں، لوگ سانو نجدی بھی کہندے نے، لوگ جناب سانو گستاخ بھی کہندے نے، بڑے بڑے فتوے لگاؤندے نے، اللہ تیرا شکر ہے، لیکن آج تک لوگ کوئی کسی نے سانو مشرک نہیں آکھیا۔ کیوں نہیں آکھیا؟ اسی جا رب دا در ملیا ہے، طریقہ مصطفیٰ علیہ السلام دا ساڈے کول ہے، اسی کسی اور والے جاندے ہی کوئی نہیں۔ ادب احترام سب دا کرنے آ، ہر انسان دا ادب احترام ضروری ہے۔ ایک فقیر انسان دا جو بوئے تے آ کے صدا لگا دینا، سانو جرت نہیں، اسی چڑک دئیے بھی جا چلا جا تیرا کام ہی ہے، اسی تے اینی قدر کرنے آ، اسی تے راج پہ روڑے دی قدر کر کے سیرت کر دینے کہ یار انساناں نو تکلیف ہوئے گی، اسی تے اتنے خیر خواہ یار تینوں کسی نے غلط گائیڈ کیتا ہے۔ اللہ دی قسم ساڈی تے دعوت میں قرآن والے آ جا، سنت رسول والے آ جا، رب دے قرآن دے نال پیار کر لے، اللہ دے قرآن نال پیار کر لے، مصطفیٰ علیہ السلام دیاں اداواں دے نال پیار کر لے۔ اللہ دی قسم جدو تو پیار کرے گا پھر محبتاں دا انداز بن جائے گا، نفرتاں دور ہو جان گیاں، جین دا مزہ آ جائے گا۔ او اللہ دی قسم اللہ پاک نے سانو جو نبی عطا کیتا ہے، اللہ نے معجزہ عطا کیتا ہے۔ ایک تو نبی اسلام دے معجزے نا شمار کریے تے نہیں کر سکدے۔ میں تے کہاں کہ نبی اسلام دا ایک ایک سانس بھی ساڈے واسطے معجزہ ہے، اور اللہ پاک نے سانو نبی عطا کیتا ہے نا، سانو فخر کرنا چاہیے ہے کہ اسی اس نبی دی امت دے اندروں ہاں، اس نبی دی امت دے اندروں اسی ہاں کہ جس امت نے سب تو پہلے نبی اسلام نے جنت جانا ہے۔ انہوں بڑا اعزاز نہیں، پتہ نہیں کنی دیر دی دنیا شروع ہوئی ہے، انہاں دی لینا لگیاں نے پیچھے ہون گے تے نبی علیہ السلام آکھن گے رب امتی رب امتی، اللہ میں کلیا نہیں جانا، اپنی امت دے نال جانا ہے۔ تے اللہ آکھن گے میرے محبوب جے ارفع راسک سل توتا، محبوب جے سر سجدیو چک لو، تسی مانگ دے جاؤ گے میں رب عطا کردا جاواں گا۔ تے نبی السلام نے پھر سانو نال جنت لے کے جانا ہے، جائے گا اوہی، ایک کوئی گارنٹی نہیں
کہ بریلوی جائے گا، وہابی جائے گا، دیوبندی جائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما انا علیہ و اصحابی، جیڑا میرے تے میرے صحابہ دے طریقے دے اتے ہویا، جن نے اپنا طریقہ زندگی بسر کرن دا طریقہ میرے طریقے دے مطابق تے صحابہ اکرام دے طریقے دے مطابق بسر کیتی، وہ بندہ جنت جائے گا۔ اللہ کو دعائے اللہ سانو اپنی پوری زندگی نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے دے مطابق بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔